ہنکو ثقافتی میلہ کوہاٹ ہنکو ثقافت نو اجاگر کرنے واسطے گندھارا ہنکو بورڈ دے تحت ہنکو ثقافتی میلے دا اہتمام کیتا جاندا پیا ہے۔ اے ثقافتی میلہ 27 نومبر 2016 نو اتوار والے دن سویلے 9 بجے سے لے کے رات تکل کوہاٹ وچ منعقد ہو سی۔ اس ثقافتی میلے وچ ہنکو ڈرامہ، مزاحیہ خاکے، شادی بیاہ دی رسماں، ہنکو ضرب المثل، مقامی دستکاریاں، علاقائی کھیل، ہنکو مشاعرہ تے ہنکو لوک گیت پیش کیتے جا سن۔ اس میلے شرکت کر کے اپنی ثقافت دا مان وداؤ۔ آپ بھی آؤ تے اپنے دوستاں نوں بھی لیاؤ۔ میلے شرکت کرنے واسطے تسی انہاں رابطہ نمبراں تے اپنے نام رجسٹرڈ کروا سکدے ہو۔ اس پرومو نو تسی جتنا اگے پہنچا سکتے ہو پہنچاؤ، کیونکہ سانو فخر ہے اپنی زبان اتنے۔